علی کتنے نے مینوں نظر اور سارے نہیں بولتے تھی تو نظر آ رہا جی علی کتنے نے مینوں نظر نہیں آ رہا اتوں یہ بھی پتہ چل گیا جی آقا غیب جان دے ہوندے پوچھن دی ضرورت آقا نے کہنا سی انہوں لے کے آؤ علی نو خیمے جو لے کے آؤ جی آقا غیب جان دے ہوندے پوچھن دی ضرورت نبی پاک علیہ السلام نو دسیا گیا میں کہنا نال تھوڑے بہتے مسئلے بھی حل ہونے چاہیے نے دسیا گیا علی دیاں اکھاں دے اندر درد ہے علی دیاں اکھاں دکھ رہیاں نے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک فرماندے نے علی نو بلا کے لے کے آؤ علی نو لے کے آؤ اور جنوں تکلیف ہوئے او مشکل کشا ہوندا اور جنوں تکلیف پہنچے او حاجت روا ہوندا سارے نہیں بول رہے جنوں تکلیف پہنچے او مشکل کشا حاجت روا نہیں جی ہوندا او جڑا مشکل کشا ہوئے دکھ تکلیف نہیں جے پہنچ دی جنوں دکھ تکلیف پہنچ جاوے او مشکل کشا نہیں جی ہوندا حضرت علی آئے نے نبی پاک علیہ السلام نے اپنا لعاب حضرت علی دیاں کھیاں تے لایا وے اللہ نے شفاواں عطا کر دیاں نے حضرت علی کہندے نے پوری زندگی کدی میریاں اکھاں دکھیاں ہی نہیں سن کدی میریاں اکھاں بعد دے اندر دکھیاں ہی نہیں نبی پاک علیہ السلام نے مولا علی حیدر قرار شیر خدا مسلمانہ دی جند جان اور ساڑیاں اکھاں دا نور ساڑے دل دا سرور نبی پاک نے مولا علی نو جھنڈا پکڑایا وے ثابت ہو گیا اللہ تے او دا رسول مولا علی دے نال محبت کر دے نے مولا علی اللہ تے او دے رسول دے نال محبت کر دے نے تے سانو بھی مولا علی دے نال پیار کرنا چاہیے سانو بھی اونا دے نال محبت کرنی چاہیے او مسلمانوں جس دے دل دے اندر مولا علی دی محبت نہیں پیار نہیں او بندہ ہی منافق ہے او بندہ ہی او سارے نہیں بولتے او بندہ ہی منافق ہے آئیے دس میں اے رہا حضرت علی نے جھنڈا پکڑے آوے تے میدان دے اندر جاندے نے مرحبا نامی بندہ وے اے سامنے آ جاندہ وے لڑدیاں اے جڑا مرحبے اے بڑا پہلوان ہے بڑا طاقتوار ہے میں تانوں اے دس رہا سا اونا تے اسی منن والے ہاں جڑے طاقتوراں بھی ویکھ کے گھبرائے نہیں جڑے ڈرے نہیں پریشان نہیں ہوئے مرحبا نامی بندہ مقابلے دے اندر آ جاندہ وے کہندہ وے علی تو منو جاننا وے میں مرحبا مولا علی کہندے نے تو بھی منو جاننا وے میں حیدر قرار ہاں شیر خدا ہاں میں حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے انہیں وار کیتا وے حضرت علی وار روک دینے جدو مولا علی حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ نے وار کیتا وے ایدہ جڑا جسم میں دو ٹکریاں دے اندر تبدیل ہو جاندہ وے اے مرحب زمین دے گر جاندہ وے جڑا بڑا پہلوان سی جڑا بڑا دلیر سی مولا علی دا وار بھی اے نہیں روک سکیا دو ٹکرے ہوئے زمین دے گر جاندہ وے آئیے مسلمانوں دس میں اے رہا اونا دے اسی منن والے ہیں جڑے دلیر سن جڑے او سارے مول جڑے دلیر سن حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ او طاقتور بھی سامنے آئے نے اونا طاقتوران دی طرف نہیں دیکھیا اونا اگر تیان کیتا وے
تے جڑا سب تو زیادہ طاقتور ہے اودی طرف کیتا مدد منگیے تے اس رب دے کولوں منگیے دس میں ہی رہا واں اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے ان اللہ اشترى من المؤمنین انفسهم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اور نہیں بابا دیکھتا تسی کیوں پریشان ہو بیٹھے اللہ پاک نے اللہ دا قرآن اعلان کر رہا وے اللہ پاک نے مومنات یا جانات مالاں نو خرید لیا وے جنت دے بدلے تسی مال تے جان میرے رستے دے اندر قربان کرو میں جنت تہاڈے نام الاٹ کر دواں جنت میں تہاڈے نام الاٹ کر دواں گا بات ہو رہی سی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ او جنہ دے وڈے دلیر ہون انہاں دے بچے بھی دلیر ہوندے انہاں دے بچے بھی اور سارے نے جڑے دلیر نے وہ بولو انہاں دے بچے بھی دلیر ہوندے نے او جنہ دے اسی منن والے ہاں او دلیر جڑے انہاں دے منن والے نے او بھی دلیر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینہ منورہ دے ارد گرد خندق کھدوائی گئی ہے ایک جڑا نام ہے عمر بن عبد ود یہ بھی بڑا پہلوان کلا 10 بندیاں دا مقابلہ کرن والا عمر بن عبد ود خندق دے ارد گرد چکر لگاندے نے جتوں تھوڑی جی چڑھائی کاٹے سواری نو پیچھے لے کے گیا دوڑا کے ایک خندق پار کر داوے پار کر کے للکار داوے مسلمانوں کتے جے ہے وے کوئی میرے نال مقابلہ کرن والا نبی پاک علیہ السلام فرماندے نے علی کھڑے آؤ علی اٹھ آقا فرماندے نے علی پہلے تو اپنی تلوار دے نال لڑنا سے اور میں محمد دی تلوار دے نال تو لڑیں گا نبی پاک علیہ السلام نے حضرت علی نو کھڑیاں کیتا آقا علیہ السلام نے تلوار پکڑائی ہے آقا نے اپنا امامہ حضرت علی دے سر تے رکھیا وے آقا دا امامہ بھی عظمت والا وے جدے سر تے رکھیا جا رہا وے او بھی عظمت والا آقا دی تلوار بھی عظمت والی جس نو پکڑائی جا رہی ہے او بھی عظمت والا حضرت علی دا اپنا ایمان اپنی جگہ آقا فرماندے نے علی میریاں دعاواں تیرے واسطے نے علی اللہ پاک تیری کانڈ نہیں لگن دین گے حضرت علی میدان دے اندر گئے اے جڑا عمر بن عبد ود مقابلے دے اندر علی دی تھوڑی عمر او جوان پہلوان 10 بندیاں دا مقابلہ کرن والا حضرات جنگاں دے اندر لڑائیاں طاقت دے نال نہیں بلکہ ایمان دی طاقت دے نال ہوندیاں نے ایمان دی طاقت نال حضرت علی رضی اللہ